او یقین ساتھ زما کر اونتے مشران جو بسر لاس دی خود پارٹے اختلافات دا واڑو واڑے اختلافات یا دزور یا قدرتونا دا بنا اپر زند زند یا خبر اکو مطول اصد پس خبری دی جو نوے کا شاملی کی لگیا دی مو پریشان ہے دا پاکستان کی پلس پارٹے تنظیمونا تاسو جوڑ کے پکپت زے کے تکڑا اگرے گے کزر خاک اتان راج پر پجمان کا دینا دم نہ رکھے بسم اللہ الرحمن الرحیم زاہد عبدالرحمن ہوتی یہ پر بیا استاد خدمت کے حاضر من نن دا ہوتی اوس نواب زادہ خواجہ محمد خان ہوتی پا حجرا کے دا پیپل پارٹی یو میں تاسیس حوالے سرا خصوصی تقریب شو اور دا دے تقریب یو بل اڑخ دا داغ دا برخوردان نواب زادہ عمر فاروق ہوتی دا ڈویژنل صدر منتخب کے دو خوشحال حکم دا تقریب دا دے تقریب دا دو مقصد ہو دے تقریب کے دا مردان ثواب دا پاکستان پیپل پارٹی پارلیمنٹیرین رہنماگان و کارکنان شرکتوں کو او چکم دی تقریب صدارتوں کو آگاہ سابقہ ڈویژن صدر شوکت خان ایڈوکیٹ داغے صدارتوں کو آپ ادی تقریب کی خصوصی طور پر نے دا پاکستان پیپل پارٹی دا بلدیاتی انتخابات حوالے سے دا میئرشپ چکم امیدواران آگے ہوں پکے شرکتوں کو چکم دا مردان پیچھے تاثیر نہ دی پائے کہ داغی چکم امیدواران دی چاہے کہ تحصیل مردان نہ صدری کشمیری دی دا کارلنگ نہ عزیز خان اور پہ پلے بادشاہ اور دا تقبے نہ اورنگزیب خان بیا چلے دا رستم نہ اور دا گڑی کپور نہ ہم چلے امیدوار شرکتوں کا آپ دے تقریب کے ددی اعظم اظہار شو چھ دا پاکستان پیپل پارٹی چکم میں تاسیسی چا پہ خبر کے داغے نکات کی ہوئے کے بعد دا پارٹی مرکزی چیئرمین بلال بٹ و زرداری شرکت کی دا مردان نبا دا زرگونو شکل قابلہ کے چرے روانی کی باؤ آغا چرے دغا سون گاڑی اور بزرگن کارکنان بچے دی بھائی اولس بجے دا اسٹیشن میں خطرہ گنڈی گی اور مختلف گاڑوں کی بدی پیخور تجی اور پدی اور بتاسی جلسی کے با شرکت کی دی دام ہوئی چیرا کم بلدیاتی انتخابات تھی 19 نومبر بانے پائے بانے آئے کے بچے دے کارکنان بھرپور حصہ لی اور دخپل امیدواران کامیابی نہ پارا با آگے حلے زلے کی کم تقریب چکم نو منتخب ڈویژن صدر عمر فاروق ہوتی پخپل تقریب کی داؤ چیرا کم ذمہوری ماتا والا شیویدن آگا دا کارکنان پا سپورٹ ہو داغی پا تاؤن سر بچی سے بھرپور داغم ہو پیپل پارٹی پر دوبارہ دسمک روچتو آب آسمان تک جو اور چسونا سنگ جمک کے مردان دا منی لڑکان ویلے کے دا نو دوبارہ با پارٹی دی پوزیشن تراولو مردان با دی پوزیشن تراولو چھ مردان با منی لڑکانی اس امنگ درہ کے دی دمی جات انشاءاللہ دبل تقریب سرب انشاءاللہ دوبارہ زیرے گو دالا پامان